بسم اللہ الرحمن الرحیم. تمام استاد و شعراء اور مہمان گرامی نو بندہ ناچیز موسم دے عملہ دی طرف السلام علیکم. تمام استاد و شعراء تو اجازت چاہنے ہوئے ہم ایک عقیدت دا بند کہ کیتا وعدہ نال جو نانے دے میرے پاک حسین نبا چھڑیا تے حیدر دے جائے کربل وچ پرچم اسلام دا لا چھڑیا تے ترے دے پیاسے جنگ کر کے غازی اپنا صبر بھی کھا چھڑیا ونیا زیا قربان جھکایا نہیں سر سجدے وچ کٹوا چھٹیا. یا علی استاد محترم دی وفات دا لکھیا ہویا دوڑا کہ میری مرض دا جیڑا دارو آ ہن اس لکمان نہیں لبنا تے ہا نور سمان دی بزم دا موری آلا ظرف انسان نہیں لبنا تے ان دے نال آئی رونق سجنا دی حکمت دی جان نہیں لبنا ساری عمر ضیاء نو سو رب دی کوئی اور عثمان نہیں لبنا. استاد سخاوت باز گور صاحب استاد محترم دا ایک دوڑا کہ کئی وار فیروزے بدلے ہن سوا لاکھ یاقوت وٹائے ہن کئی وار فیروزے بدلے ہن سوا لاکھ یاقوت وٹائے ہن درہ نجف سمیت انگنت حقیقہ نیلم زرکون بھی پائے ہن تو مرجان تے موتی ون ون دے وارو واری سب ازمائے ہن افسوس عثمان سنگت وانگو ناک زندگی چ راس نہ آئے ہن. سبق دو دوڑے کہ بیلی پرلی مان دے لب گئے نی اروار دی چنتا رہی نو چا سجن بنائے نی مرضیاں دے عبدار دی چنتا رہی نو تے تیرے خادم زیان تختا آلے بیکار دی چنتا رہی نو گیوں بان لکمان زمانے دا بیمار دی چنتا رہی نو. بھائی سخاوت باز گور صاحب کہ گیا وسر جناب نو ہر وعدہ میری سجن انا دفنی گئی تے تیرے بخت دے شور اچ کیریاں دی مجبور صدا دفنی گئی تے چھک سک دے جدن چورا دے وچ بے لوس وفا دفنی گئی افسوس جنازہ تو اینا پڑیا موئی سنگت ضیا دفنی گئی کہ میری اکھیاں رکھ لے کول سجن دیدار تک کر دیاں راسن تے ہر ویلے سکدیاں راندیاں ہیں چلو ویک کے ٹھردیاں راسن تے تیرے پیار دے روز سمندر ویچ تیرے پیار دے روز سمندر ویچ آپے ڈوبدیاں تردیاں راسن من منت دیا انکار نہ کر نہیں تا پال پال مردیاں راسن. جی بھائی جی بھائی صاحب دراتش صاحب دا حکم تھے مارا رنگ دیب صاحب شکریہ کہ دل ہر دا کردا ہے سیجاں تے وسی بوئے تے سمدا ہی کوئی نہیں جیو جیو کہ دل ہر دا کردا ہے سیجاں تے وسی بوئے تے سمدا ہی کوئی نہیں تے ایتھے ہر کوئی اپنے دا تائیں ہے کم کسے دے آمدا ہی کوئی نہیں تے ہوئے انج حالات خیال زیا ریا اپنے دم دے ہی کوئی نہیں ٹھڈے ملک دے پیڑیاں کر چھڑ دین بندہ پتھر دا جمدا ہی کوئی نہیں. آخری دو دوڑے کہ نسو ڈردا بالکل سپ کولوں پر سنگت دے واگ تو ڈر لگدا ہے. ملک نیاز صاحب کہ نسو ڈردا بالکل سپ کولوں پر سنگت دے واگ تو ڈر لگدا ہے تے جیڑا غیر دے نال وابستہ ہووے وڈے اس لائی لاگ تو ڈر لگدا ہے تے زار مال لوٹی وے ککھ پرواہ نہیں زار مال لوٹی وے ککھ پرواہ نہیں زیادہ دل دے ٹھگ تو ڈر لگدا ہے جڑا ہاتھ اچ پایا ہاتھ نہ رہے ایڈے قیمتی ناگ تو ڈر لگدا ہے. آخری دو دوڑے کہ جداں کئی مسکین دے نال زیا غربت دے کھورو ویندن بھائی عبید اللہ عمران صاحب کہ جداں کئی مسکین دے نال زیا غربت دے کھورو ویندن رستے وٹے ہوئے پیڑیاں سنگتاں دے یکدم کمزور ہو ویندن تے جداں وسدے گھر وچ فاقیاں دے اللہ جاندے زور ہو ویندن ادوں سجن سی جان وی نہیں کردے رنگ بالکل اور ہو ویندن. آخری دوڑا کہ چوکھا دل پریشان ہے تکنے تے بھائی اکمل فراز بھائی گاز گروپ
کہ جوکھا دل پریشان ہے تکنے تے دیدار جاگیر تا دے سو تے صدمات اچ میرے خواباں دی مینوں چن تعبیر تا دے سو تے تسی سجن زیادہ آسرا ہو مینوں آنکھ اچ دیر تا دے سو تواڈے شہر اچ میری موت آوے وات کفن دی لیر تا دے سو وسلام